اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر. وقال الله تعالى في مقام آخر ويذكر اسم الله في أيام معلومات أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں.
محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھیا اماں حلیمہ میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈیر ہوئے جواب ملیا ندیم کملا کسے نے جمیا ابال کوئی نہیں خدا دے ورگا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزارہ یوسف نو چان والے ہزارہ یوسف نو چان والے کروڑ موسیٰ نو منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے جو کہ سارے دا خالق و مالک رازق ہے انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذاتی بابرکات اللہ اپنی رحمت نال کروڑا اربا خربا اپنی رحمت برکہ نازل فرمائے دوستو ساتھیو بزرگو عزت مکرمات انسان اسلامی روحانی ماں بہنوں عشرہ ذوالحجہ دا الحمدللہ آغاز ہو چکے ہیں آج یکم ذوالحجہ اللہ تعالیٰ نے انسان دی تخلیق دا ایک مقصد بیان فرمایا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اسی انسان کو محض اپنی عبادت واسطے پیدا کیتا ہے خوشی ہوئے غمی ہوئے خوشحالی ہوئے بدحالی ہوئے صحت ہوئے بیماری ہوئے کسی بھی صورت دے اندر انسان عبادت نہ کرن دا مجاز نہیں تخفیف ضرور ہے لیکن عبادت لازمی ہر حال دے اندر عبادت ضروری ہے لیکن اللہ نے جو عبادت کا حکم دیتا ہے نا ہر روز کرنی ہے ہفتیاں دے ہفتے کرنی ہے ہر مہینے کرنی ہے سال دے سال کرنی ہے پوری زندگی کرنی ہے لیکن اللہ تعالیٰ نے اپنی عبادت کچھ خاص دنوں دے اندر زیادہ کرنے کا حکم بھی دیتا ہے ترغیب دلائیے کہ کچھ خاص دنوں دے اندر زیادہ عبادت کرنی جس طرح شیطان دے ہتھ کنڈے بہت تیز نے ایمان ضائع کر دیا راواں بہت زیادہ نے نا
قدم قدم تے تانوں نیٹ پیکج ملے گا، SMS پیکج ملن گے، کال پیکج ملن گے۔ یہ سارے شیطانی ہتھ کنڈے نے کہ کال پیکج استعمال کرن، وقت ضائع کرن، چگلیاں کرن ایک دوسرے دیا، اور نیٹ پیکجز ویڈیوز وغیرہ دیکھ کے اپنے ایمان کو ضائع کرن۔ یہ شیطانی ہتھ کنڈے نا، اس دے نال اللہ تعالیٰ نے سانو اپنے کولوں بھی پیکجز عطا کیتے ہیں کہ میرے بندیو فلاں فلاں وقت عبادت کرو گے تو میں تانوں اجر زیادہ دیواں گا، فلاں فلاں دن، فلاں ایام، فلاں وقت، فلاں گھڑی بہت قیمتی ہے، بہت قیمتی ہے اور بڑی بابرکت ہے۔ مثال کے طور تے ہر رات عبادت کرنی چاہیے، لیکن اگر کوئی لیلۃ القدر کی رات عبادت کرتا ہے تو اس بندے کو کتنا ثواب ملتا ہے۔ نماز ہر مسجد پڑھنی چاہیے، اگر کوئی بیت اللہ جا کے ایک نماز فرضی پڑھتا ہے تو 1 لاکھ ثواب ملتا ہے نماز دا۔ اسلام دے پیکجز نے حضرات، اسی طرح ہی اللہ تعالیٰ نے تمام دنوں کی عبادت کا حکم دیتا ہے۔ خاص طور تے اللہ تعالیٰ نے جنہ دنوں دی قسم چکی ہے قرآن پاک دے اندر، والفجر ولیال عشر، اللہ تعالیٰ نے انہاں 10 راتاں دی قسم چکی ہے، پہلے 10 دن ذوالحجہ دے پہلے 10 دن اتنی اہمیت حامل نے، اتنی اہمیت حامل نے کہ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے کہ اللہ پاک نو انہاں دنوں دے اندر نیکی کیر کرن دا، بندہ جدوں نیکی کردا ہے نا اتنا اچھا لگدا ہے، اتنا اچھا لگدا ہے کہ اللہ پاک نو زیادہ نیکی کرنا اس مہینے اس 10 دنوں دے اندر اتنا عمل اچھا لگتا ہے کہ وہ دنوں جتنا اچھا نہیں لگتا ہے، محبوب نہیں۔ ایک اللہ دے نبی دا یار کہنے کا اللہ دے نبی کیا جہاد نالوں بھی افضل ہے؟ فرمایا جی ہاں، انہاں دنوں دے اندر نیک اعمال کرنا اللہ پاک دے نزدیک جہاد کرنا نالوں بھی زیادہ افضل ہے۔ حضرات دوسری گل کر جاواں، اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ ان عدت الشہور عند اللہ 12 شہرا، کہ اللہ تعالیٰ دے نزدیک مہینیاں دی تعداد سال دی کنی ہے؟ تواڈے چک چٹھے کنی ہے؟ تواڈے بھی 12 ہی، 12 مہینیاں دی تعداد ہے۔ لیکن اللہ پاک نے اگے کی فرمایا ہے؟ فرمایا اربعۃ حرم، ان 12 مہینیاں چو 4 مہینے حرمت والے جے۔ کنے مہینے؟ جنہوں آمدے ہاتھ کھڑا کرو، حرمت والے مہینے اللہ برکت دے۔ تو جنہوں نہیں آتے سوچنے والی گل ہے، سوچیا جے گھر جا کے بھی سانو کیڑی کیڑی چیز آتی ہے تو کیڑی کیڑی چیز نہیں آتی۔ 4 مہینے حرمت والے جے، ذوالقعدہ، ذوالحجہ، محرم اور رجب، 3 کٹھے جے تے 1 درمیان چ۔ اللہ فرماندے نے، تلقین کی فرمائی اللہ پاک نے، فلا تظلموا فیہن انفسکم، انہاں حرمت والے مہینہ دا حیا ساڈے تے ضروری ہے، انہاں دی قدر ساڈے تے لازم ہے۔ اگر اسی نیکی کران گے سانو ثواب زیادہ ملے گا، اور اگر اسی کوئی گناہ کران گے نا حرمت والے مہینے کے پھر او دا بدلہ بھی زیادہ ملے گا۔ دیکھو نا، گناہ ہی تسی کسی نو گالی دو بازار دے اندر گناہ ہے،
آ کے مسجد سے کسی نے گالی دو زیادہ گناہ ہے، بیت اللہ چ جا کے دو پھر انہوں زیادہ گناہ ہے۔ یعنی کہ جس طرح ان ایام دے اندر نیکی دا اجر زیادہ ہے نا، ویسے ہی برائی کرن دا بدلہ بھی اللہ نے زیادہ رکھا کہ بندیاں تو گناہ کرے گا تو انہیں زیادہ سزا ملے گی۔ لہذا اے ایام اللہ دی رحمت ہے، اللہ دے پیکج ہے کہ میرے بندے عبادت کر کے میرے والے آ جان، میرے در تے آ جان، میرے والے رجوع کر لین، ہر وقت میری عبادت کرن۔ اے 10 دن ایک قیمتی دن نے اللہ نے سانو تحفہ دیتا ہے، آؤ انہاں نو اسی قیمتی کیویں بنائیے، اے 10 دن کیسے نے اور اسی کیویں گزارنے نے۔ دعا کرنے اللہ پاک جو کچھ سنیے سنائیے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ بڑا محبوب عمل لگدا ہے، جہاد نال بھی زیادہ افضل لگدا ہے۔ میں صدقے جاواں قربان جاواں لکھوار جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے افضل پتہ کیا ہو رہے، پہلی تو گل یہ کہ اللہ نے انہاں دنوں دی قسم چکی ہے، دوسری گل کی ہے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک نے انہاں دنوں دے اندر کیتی نیکی بڑی پیاری لگدی ہے، بڑی اچھی لگدی ہے، او دا اجر زیادہ ملدا ہے۔ تیسری فضیلت کی ہے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم ذوالحجہ دے دن چل رہے نے، مقام عرفات دے اندر اونٹنی تے بیٹھے نے تے سارے لوگاں نوں کٹھیاں کر کے کہتے نے یا ایھا الناس، اوے کائنات والیو سجیو تسی بھی آ جاؤ، کھبیو تسی بھی آ جاؤ، مشرق مغرب والیو سارے آ جاؤ۔ سارے آ گئے نے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماؤندے نے کائنات والے مینوں دسنا میرے صحابہ دسو نا میں تانوں اللہ دا پیغام پہنچا چھڑیا کہ نہیں پہنچایا ہے، اللہ دا دین پہنچایا کہ نہیں پہنچایا ہے۔ سارے کہندے نے بیک زبان ہو کے کہندے نے اللہ دے نبی جی تسی اللہ دا دین ساڈے تے پہنچایا ہے، حق ادا کر چھڑیا ہے۔ تے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کائنات والیو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے نبی علیہ السلام نے نال آیت تلاوت کیتی ہے، میں صدقے جاواں 9 ذوالحجہ میں جناب آیت نازل ہوئی ہے، اللہ نے دین مکمل کیتا ہے۔ فضیلت ذوالحجہ دی آیت سنیے سارے صحابہ نے سنیے، اور 1.25 لاکھ صحابہ نے میرے نبی علیہ السلام دی صحابہ نے آیت سنی ہے، سب نے آیت سنی ہے تے سب نے آیت سن کے نا انداز وکھرا وکھرا ہے۔ پیارے عمر رضی اللہ عنہ دے کان چ آیت پہنچ دی ہے الیوم اکملت لکم دینکم، اللہ نے اج دین نو مکمل کر چھڑیا، اللہ نے اج دین نو تواڈے واسطے پسند کر چھڑیا ہے۔ تے پیارے عمر مسکرا رہے نے، تبسم چہرہ ہے۔ یہ ہے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دے کان چ پہنچ دی ہے تے آیت سن کے پیارے صدیق دی اکھاں چوں آنسو آ جاندے نے۔ او پوچھن والے نے پوچھیا پیارے عمر جی تسی آیت سنیے تسی مسکرانا شروع کر دیتا ہے، تسی تبسم چہرہ ہے، وجہ کی ہے؟ پیارے عمر فرماندے نے اللہ نے کنے نبیاں نو بھیجا، 1.25 لاکھ نبی آئے نے تقریباً، اللہ نے شریعت بھی دیتی ہے، اللہ کتاباں بھی دیتیاں نے، اللہ صحبہ ابراہیم موسیٰ بھی دیتے نے، لیکن میرے اللہ نے کسے نبی دے بارے اے نہیں فرمایا میں اپنا دین مکمل کیتا ہے، شریعت مکمل کیتی ہے۔ اے سانو اعزاز ملے آئے ساڈے نبی دے جیڑا دین آیا ہے اللہ نے پسند بھی کیتا ہے تے مکمل بھی کیتا ہے۔ میں تا پیا خوش ہو رہا ہاں تے پیارے صدیق جی تسی کیوں رونا شروع کر چھڑے آئے؟ آندے نے او ویر جی خوشی بھی ہے کہ دین مکمل ہو گیا ہے، لیکن میری بات غور کیجئے گا، حضرت جناب صدیق
اکبر فرماندے نے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے اللہ نے میرے خالق نے فرمایا ہے دین مکمل ہو گیا ہے، اسلام مکمل ہو گیا ہے، شریعت مکمل ہو گئی ہے۔ اور کائنات والے پوچھ دے ہو صدیق کیوں پیا رونا ہے، جے وجہ پوچھ دے ہو تے پوچھ لو جدو کسے نبی تے دین مکمل ہو جائے، شریعت مکمل ہو جائے، واہ صدیق تیری عظمتاں تو قربان جاوا۔ صدیق نبی دا یار بڑا نرالا ہے، آندے میرے یارو جدو کسے نبی تے شریعت مکمل ہو جاوے اللہ دی طرف ایک اشارہ وے اس تو بعد نبی زیادہ دیر دنیا تے نہیں جے رہندا۔ نبی نہ رفاقتاں مک جان والیاں نے، نبی دیاں صحبتاں مک جان والیاں نے۔ آندے ویر جی ایک بنے خوشی بھی ہے ایک بنے غمی بھی ہے، جدو خوشی تے غمی مل جاوے پھر خوشی دا اثر رہندا، خوشی تے غمی اکٹھی ہو جائے پھر خوشی رہندی۔ اللہ کرے میرے مسلمان بھراواں نوں سمجھ آ جائے۔ آندے نے 12 ربیع الاول نبی دنیا تے آئے نے، اختلاف ولادت دی تاریخ دی اندر، لیکن سب دا اتفاق ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات دا دن 12 ربیع الاول ہے۔ او ویرے جس دن تو گھوڑیاں تے چڑھنا ہے، جس دن تو گدیاں تے چڑھنا ہے، کاراں تے چڑھنا ہے، موٹر سائیکلاں دے واجے بجاؤنا ہے، شور شرابہ کرنا ہے، میں پوچھنا چاہنا وا اگر نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت اس دن دی ہے تے وفات بھی اس دن دی ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی سیدہ فاطمہ رو رہیاں نے بابا دی وفات ہوئی 12 ربیع الاول، اور تو کیسا مسلمان ہے گھوڑیاں تے چڑھ کے ڈنگراں تے چڑھ کے کاراں تے بساں تے چڑھ کے واجے بجانا ہے، خوشیاں کرنا ہے۔ تیرا باپ مریا ہوئے تے میں جناب ٹول لے کے جاواں، آکھے گا مولوی حیا نہیں ہوندا، میرے باپ دی میت پئی ہے تینوں یا نہیں آیا ٹول ٹمکا کرنا ہے، میرے باپ دی میت ہے۔ او ویر تیرے باپ دا انہا حیا ہے تے اے فاطمہ دے باپا دا کوئی احترام نہیں، اصلاح کرنا چاہنا وا۔ کتے خوشی تے غمی کٹھی ہو جائے پھر خوشی دا رنگ نہیں چڑھتا، غمی دے اثار ہوندے نے۔ پیارے صدیق دیاں اکھاں چوں آنسو نے، آندے نے اللہ نے دین تے مکمل کر چھڈیا ہے، پر جدو دین مکمل ہو جائے اس تو بعد نبی دنیا تے رہندے پھر نہیں جے رہندے۔ تھاڑے واسطے فضیلت وے انہاں دناں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام تے دین مکمل ہویا ہے، اللہ پاک نے ساڈے واسطے اسلام نو پسند فرمایا ہے۔ چوتھی دی فضیلت کی ہے انہاں دناں دے اندر حج کیتا جاندا ہے، حاجی حج کرن جاندے نے، بیت اللہ دیاں زیارتاں کردے نے۔ نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس بندے نے حج مبرور کیتا ہے بیت اللہ دا حج کیتا ہے، اللہ پاک اس بندے دے سارے زندگی دے گناہ معاف کر دے نے۔ دوسری فضیلت اس بندے دی نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے نے۔ اللہ جی اسی بھی ترسنے ہاں تڑپنے ہاں، اللہ سانوں بھی بیت اللہ دیاں زیارتاں نصیب کر دے۔ ہن دیکھو اج حاجی پہنچے نے اوتھے، اسی نہیں جا سکے لیکن اسی کی کریے، اسی اج تے نہیں نہ پہنچے، اسی کی کریے؟ دل کردا ہے کہدا دل کردا ہے حج کرن، ہاتھ کھڑا کرو، سب دا دل کردا ہے۔ ہن تانوں ایک میں نبی علیہ السلام دی حدیث سناؤن لگیا ہے، اگر تسی چاہتے تانوں حج دا ثواب ملے نا اے عمل اختیار کریا جی انشاءاللہ ایتھے گھر بیٹھے حج دا ثواب ملے گا۔ نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات والیو جس بندے نے فجر دی نماز جماعت نہ پڑھی ہے، توجہ میرے حال حاجت کرنا بڑا شوق ہے نا، اللہ قبول بھی کر لے، حضرات توجہ کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ چاہتا ہے انہوں حج دا ثواب مل جائے، فجر دی نماز جماعت نہ پڑھ کے اپنی جگہ تے بیٹھ کے اللہ دا ذکر کریا کر، ذکر و اذکار کرنے والا بندہ ہے، سورج طلوع ہو جائے
जदों सूरज तलू हो जाए उठ के 2 रकअतां पढ़ लवे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया है अल्लाह पाक इस बंदे नूं मुकम्मल हज ते उमरे दा सवाब दे देंदे ने। ये अज करोगे इंशाअल्लाह नमाज पढ़ के भजन की गलत नहीं करोगे हैं। ये 10 कम से कम 10 दिन पूरे 10 हज होने चाहिए ने। ये मस्जिदां आबाद होनियां चाहिए ने। बड़ी फजीलत है। दूसरी हदीस पाक की है नबी पाक जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है तवज्जो मेरे वाल वो चक चट्ठे वाले हो ये फजीलत नोट करके लिया जी आजे। नबी अलैहिस्सलाम फरमाते ने मन खरजा मिन बैतिही मुततहिरन इला सलातिल मक्तूबती फअजरुहु कअजरिल हाज। वो जेड़ा बंदा फर्जी नमाज वास्ते अपने घरों वुजू करके मस्जिद आंदा है मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया है अल्लाह पाक इस बंदे नूं मुकम्मल हज दा सवाब दे देंदे ने। 5 नमाज़ां ते 1 शराक किन्ने रोज़ाना दे किन्ने हज हो गए बोलो 6 हो गए ना। ते अगर असी 10 दिन में करांगे तो किन्ने हज रियाजी किसी को नहीं आती मैनू कल्ले नहीं आती है। 10 दिन अगर असी ये 5 नमाज़ां घरों वुजू करके आके जमात ना पढ़ांगे फजर पढ़ के अपनी जगह ते बह के जिक्र रोजगार करांगे ना उठ के शराक के टाइम 2 रकअतां पढ़ांगे 6 हज हो जाएंगे तो 10 60 हज का सवाब अल्लाह पाक सानू अता कर दे। अल्लाह की कसम अल्लाह नूं साडे नाल बड़ा प्यार है। अल्लाह के बहाने लभदे ने असी दुआ भी करने अल्लाह असी ये भी अज्जां दा सवाब लवांगे अल्लाह सानू उस अज दा सवाब भी दे दे ज़ियारतां भी नसीब कर दे। अल्लाह जी सानू ज़ियारतां भी नसीब कर दे। मेरे सोने अल्लाह जी तेरे काबे जान नू जी करदा जी मेरे सोने अल्लाह जी तेरे काबे जान जी कर दे पी पी के सुन जम जम पानी ठंडा पान नु जी कर दे। मेरे सोने अल्लाह जी तेरे काबे जान नु जी कर दे। मुद्दत होया सिकदियां मौसम बदल गया है कितने कर्मा वाले ओ लोग ने जिन्ना डेरे उथे लाए काले गुलाब नु सीने न ला के काले गुलाब नू सीने न ला के दुखड़े सुनाउन नू जी कर दे। मेरे सोने रब्बा जी तेरे काबे जान नू जी कर दे। अल्लाह फरमाउंदे ने अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रदीतु लकुमुल इस्लाम दीना। इन्हां दिनां दी चौथी फजीलत की नबी अलैहिस्सलाम फरमाते ने यौम अरफा 9 ज़ुल्हज्जा दा दिन जिस बंदे ने 9 ज़ुल्हज्जा दा रोज़ा रखे आए ये आ रहा हफ्ते नूं आ रहा है अगले जुमे इंशाअल्लाह निशानदेही करांगे। नबी अलैहिस्सलाम फरमाते ने मैनू अल्लाह तो उम्मीद है अल्लाह पाक एक रोज़ा रखने की वजह तो 1 साल पिछले ते 1 साल आने वाले दे अल्लाह 2 सालों के गुनाह माफ कर दे ने। रखोगे इंशाअल्लाह और ये अगली 5वीं दी जनाब फजीलत की है नबी अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह पाक 9 ज़ुल्हज्जा वाले दिन सब तो ज्यादा जहन्नमियां जो कढ़ के ना जहन्नमियां नूं जहन्नम जो कढ़ के अल्लाह जन्नत दा दाखिला अता कर दे। तो दुआ करो अल्लाह सानू जहन्नम वाली राह दिखावे ना सीधा जन्नत जी अल्लाह मार छे। आओ ना फिर इन्हां दिनां नूं कीमती बना लईए कैवें कीमती बनाने ने। आओ ना फिर तवज्जो कीजिएगा इन्हां दिनां तो फायदा कैवें उठाइए। अल्लाह फरमाउंदे ने तवज्जो मेरे वाल तवज्जो रखिया जे मैं जल्दी जल्दी गल्लां मुका देनियां ने जल्दी जल्दी। अल्लाह फरमाउंदे ने वा यज़कुरुस्मल्लाह फी अय्यामिन मालूमात। पहला
پہلا کام کرنے والا کیے ذوالحجہ دے 10 دناں وچ اسی پہلا عمل کی کرنا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نے خالق کائنات نے فرمایا ہے وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ انہاں 10 دناں دے اندر ایک گنتی دے دناں دے اندر معلوم دناں دے اندر اللہ کہندے نے میرا ذکر کرنا ہے میرا ذکر کرنا ہے مینوں یاد کرنا ہے قرآن دی آیتاں تلاوت کرنیاں نے نماز بھی اللہ دا ذکر ہے نماز بھی پڑھنی ہے قرآن اللہ دا ذکر ہے قرآن پڑھنا ہے سبحان اللہ والحمدللہ تسبیحات پڑھنیاں نے اور نہ مسند احمد دی حدیث پاک سنا جاواں نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات والیو اللہ پاک نو انہاں دناں دے اندر نیکی بڑی پیاری لگدی ہے تے تسی پتہ کی کرنا ہے نبی علیہ السلام فرماندے نے فَأَكْثِرُوا فِيهِنَّ مِنَ التَّهْلِيلِ وَالتَّكْبِيرِ وَالتَّحْمِيدِ میرے نبی علیہ السلام نے فرمایا ہے اللہ نو عمل بڑا پیارا لگدا ہے انہاں 10 دناں دے اندر تسی کثرت نہ پڑھنا ہے لا الہ الا اللہ اللہ اکبر الحمدللہ میرے نبی علیہ السلام دی زبانی سن لو نبی علیہ السلام فرماندے نے پہلا وظیفہ کی ہے لا الہ الا اللہ تے دوسرا کی ہے اللہ اکبر تیسرا وظیفہ کی ہے الحمدللہ جد بندہ لا الہ پڑھدا ہے اللہ تیرے تو علاوہ الہ کوئی نہیں اللہ کہندے ان کے صداقت تو سچ کہہ رہے آئے اللہ دی قسم ہے بندہ پھر پڑھدا اللہ تو سب سے بڑا ہے پھر پڑھدا ہے الحمدللہ اللہ تمام تعریفاں تیریاں تیرے واسطے نے نبی علیہ السلام فرماندے نے جد بندہ اللہ دے سامنے دعا کردا ہے اللہ دی صفات لے لے کے اللہ دی طرف عزت دی تذکرے کر کے اللہ پاک پھر اس بندے دی کدی دعا رد نہیں کرتے بلکہ ساریاں قبول کر لیندے نے انہاں دناں کی کرنا ہے اللہ دا ذکر کی کرنا ہے بولو سارے باہر والے ہو ناراض ہے کی کرنا ہے ذکر اللہ دا ذکر کرنا ہے نبی علیہ السلام فرماندے نے ذکر تو مراد کی ہے لا الہ الا اللہ دی تسبیحاں چل دے پھر دے اٹھ دے بیٹھ دے کاروبار دے اندر کھیتی باڑی کر دے لا الہ الا اللہ اللہ اکبر الحمدللہ اور میں نے حدیث پاک یاد آ گئی نبی پاک جناب محمد باہر لے آندا کوئی نہیں نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کلماتان حبیبتان دل تے لکھن والی حدیث پاک جی ایتھے لکھ کے لے جاؤ جڑا کچھ وچ ہور گند کڈ رکھیا نا سائڈ تے ڈیلیٹ کر دیو وچ حدیث پاک نو واڑ لو نبی علیہ الصلوۃ والسلام صحیح بخاری دی آخری حدیث پاک ہے کلماتان حبیبتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نو 2 کلمے بڑے پیارے لگدے نے بڑے اچھے لگدے نے 2 کلمے اللہ پاک نو بڑے محبوب کلمے نے انہوں نے جدو ادا کریے جدو کلمے بولی ہے نا تو نبی علیہ السلام فرماندے نے زبان تے بڑے ہلکے نے زبان تو بڑے ادا ایویں ہو جاندے نے لیکن اگر انہاں دا وزن کیتا جائے ثقیلتان فی المیزان ترازو دے اندر رکھ کے انہاں کلمیاں نو رکھیا جائے دوسری سائڈ تے سب باتاں رکھیاں جان نبی علیہ السلام فرماندے نے او 2 کلمے جڑی زبان تو بڑے آسان نے اگر انہاں دا ترازو تے وزن کیتا جائے تے سب تو بھاری وزنی کلمے نے او کلمے کیڑے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم
दो कलमे अल्लाह नूं बड़े प्यारे लगते हैं, बड़े प्यारे ने। याद कर लो, सुबहान अल्लाह व बिहम्दिही सुबहान अल्लाहिल अज़ीम। नबी सलाम फरमाते हैं जो बंदा अपनी जुबान जो अदा करता है आसानी नाल हो जाते हैं, लेकिन क़यामत वाले दिन इन्हां कलमियां दा मुल पा के अल्लाह रख दे। इहदियां तस्बीहां करया करो, कसरत नाल तस्बीहां करया करो। और हजरात ये इन्हां दिनां तो असी फ़ायदा किवें उठाना है? नबी पाक जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल प्यार करने वाले हो, अगर चाहते हो इन्हां दिनों तो फायदा उठाया जाए, पहला अमल है अल्लाह का जिक्र करना है, तस्बीहात करनी आने। दूसरा अमल किए नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने वमा तक़र्रबा इलैया अब्दी बिशैइन अहब्बा इलैया मिम्मा इफ्तरदा। नबी अलैहिस्सलाम ने फरमाया, अल्लाह पाक फरमाते ने अगर कोई चाहता है कि अल्लाह पाक दे को बंदा करीब हो जाए, किते हो जाए करीब अल्लाह पाक दे, अल्लाह पाक दे जिवें इत्थे असी किसी MP MN के करीब हो जाए ना, ਉਹਦੇ डेरे ते बहना शुरू हो जाइए तो साड़ी आवाज़ खराब हो जाती, एवें है कि नहीं? ले मैं तो ਉਹਦਾ दोस्त हाँ, ਉਹਦੇ डेरे ते बहन वाला। अगर चाहते हो तुसी अल्लाह के करीब हो जाओ, अल्लाह तुहानू अपने रहमत के करीब कर लैन। नबी अलैहिस्सलाम फरमाते ने जो बंदा फर्जी नमाज पढ़ता है अल्लाह उस बंदे को अपनी रहमत के करीब कर लेंदे ने। इन्हां 10 दिनों 5 नमाज़ां छुट्टी करनी, वादा करो अल्लाह के घर च बह के कि असी 10 दिन 5 पूरियां नमाज़ां पढ़ांगे। नीवी पाली ना, हुण किसी ने हथ नहीं चुकया। कोई नहीं कोई नहीं, जाना तो रब को ही है ना। जे रब ने पूछा मैं क्या सी नमाज पढ़, नहीं पढ़ी, जे तेनू एवें मौत आ गई तो रब नू की जवाब देगा? करो वादा 10 दिन पूरियां 5 नमाज़ां पढ़ांगे, चुको हथ। ये गवाह रब जे, मैं नहीं, मैं चला जाना है। रब ने कहना मैनू गवाह बनाया सी। हजरात ਇਹਦਾ बड़ा फायदा है, असी नमाज पढ़ांगे रब रहमत के करीब कर लैणगे। जो बंदा अपने आप को तैयार करता है अल्लाह के दर से आ जाता है, अल्लाह कहते ने बंदे तू मेरा ते मैं तेरा, अपने रब के दर से आ जाया कर। मुहब्बत ना कह देवा अल्लाह के दर उत्ते आ ते वेखी तेनू रंग लग जाणगे। मैनू पीरज में आख्या कि भी शेर नहीं पढ़ते, मैं कहा चलो जायका टेस्ट करवा दईए। अल्लाह के दर उत्ते आ ते इहदे च एक इंशाअल्लाह सबक है, नोट करे जे अल्लाह के दर उत्ते आ ते देखी तेनू रंग लग जाणगे। मौला दे दारे उत्ते और यारां दी बैठक छड़ दिओ, ये मोबाइल दी जान छड़ के मस्जिद च आया करो ना, फरिश्तियां दा साथ लभदा है। अल्लाह दे दारे उत्ते आ ते देखी तेनू रंग लग जाणगे। अल्लाह करीम है, अल्लाह रहीम है, अल्लाह करीम है, अल्लाह रहीम है। रो के रब नू मना ते देखी तेनू रंग लग जाणगे। अल्लाह दे दारे उत्ते आ ते वेखी तेनू रंग लग जाणगे। रब दे दर ते, रब दे दर ते, रब दे दर ते आके तू लगा दे एक सदा ते वेखी तेनू रंग लग जाणगे। अल्लाह दे दर उत्ते आ ते वेखी तेनू रंग लग जाणगे। अल्लाह फरमांदे ने कायनात वालिओ, अल्लाह फरमांदे ने अक़ीमुस्सलाह, जेड़ा बंदा नमाज पढ़दा है फर्जी नमाज पढ़ता है, अल्लाह फरमाते ने असी ऐसे बंदे नू अपनी रहमत दे बिल्कुल करीब कर लेंदे आ। 5 वक्त की नमाज जरूरी पढ़ो। और तीसरा अमल जो करने वाला है, तीसरा अमल यार को कहते ना, यार कि अज आपां उत्थे जाना है, फुल गर्मी भी होवे ते असीं टुर पैने, एवें है कि नहीं? यार दी नहीं मोड़दे असीं ते यार नाराज़ हो जाएगा। वो भावें यार होवे ते भावें यारी होवे, जान तक दे जाने आ, एवें है कि नहीं? और मैं पिछले जुमे दसिया सी कि बंदे का सब तो पहले नंबर तो यार कौन होना चाहिए? अल्लाह। कौन होना चाहिए? अल्लाह। और अल्लाह पाक नू अपना यार बनाओ तो अल्लाह पाक ने सानू एक होर हुक्म भी दिता है, तवज्जो करना है। नबी पाक जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है
من صلی فی یوم و لیلۃ سنتی عشر رکعۃ بنی لہ بیت فی الجنہ. سمجھ نہیں آئی ان کو کہ عربی میں جاننا تو انہوں کی سمجھ آئی. توجہ ترجمہ سنے جی. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ترمذی شریف کے اندر حدیث پاک موجود ہے. نبی علیہ السلام فرماندے نے جس بندے نے توجہ میرے حال جس بندے نے سلام نہیں لیدا جمعے دے وچ گلاں باتاں بھی نہیں کری دیاں ہوندیاں. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کوئی دنیاوی گل نہیں کوئی دینی گل مسجد آ کے نہیں حتیٰ کہ سلام بھی بڑی دھیمی آواز نہ کیا کرو. یہ جمعے دی بے ادبی ہے. تسی سلام لیا اپنے لو بھاویں جمعہ لغو کر کے بیٹھ جاؤ. اور میں آئندہ تو انشاءاللہ یہ روٹین بنا لینی ہے کہ جن نے آ کے 2 رکعتاں نہیں نہ پڑھیاں مجمع نے کہنا چل بھی اٹھ کے 2 رکعتاں پہلے پڑھ. اور جن نے گل کیتی میں کہنا بھی خاموش یار میں نبی دا وارث تسی اپنے باپ دی وراثت لے لو تو تواڈے سامنے کوئی باپ دی وراثت نو ضائع کر دے تسی ضائع ہوندے ہوگے. میں نبی دا وارث الحمدللہ میرے سامنے نبی دی حدیث دی گستاخی کیتی جائے تو میں خاموش رہاں. مینوں نہیں لاؤ کہ تسی مینوں کٹ دیو گے کوئی ٹینشن نہیں. لیکن میں نبی دی حدیث دی گستاخی نہیں انشاءاللہ ہون دینی. جن نے ہونا ہے 2 رکعتاں پڑھ کے بہنا ہے تے مسجد آ کے پاویں کوئی وڈا ہے پاویں چھوٹا ہے. اسی چھوٹے بچے نوں موڑ چھوڑوں انہوں پیار کرنا شروع کر دیں. غلط بات ہے. باہر پیار کرا کرو جنہ بھی کرنا ہے. مسجد آ کے کسی بندے نے کسی نہ گل نہیں کرنی سلام نہیں لینی کسی نہ کوئی بھی امپورٹنٹ گل نہیں کرنی سوائے جمعے تو جمعہ سننا ہے توجہ نہ سننا ہے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے نے من صلی فی یوم و لیلۃ سنتی عشر رکعۃ نبی علیہ السلام فرماندے نے جس بندے نے ایک دن تے رات دے اندر 12 رکعتاں پڑھیاں نے سنتاں پڑھیاں نے کنیاں اللہ پاک اس بندے نو روزانہ اس بندے دا جنت دے اندر محل تعمیر فرما دیندے نے. اسی 12 رکعتاں پڑھیا کریے ادھروں جان نکلے جاندے محل چ وڑ جائیے رب دیاں نعمتاں مل جان. وہ 12 رکعتاں ہے کیڑیاں نے صحیح حدیث اسے حدیث دے اگے لکھیا ہے حدیث پاک دے الفاظ نے 2 رکعتاں فجر دی نماز تو پہلے نوٹ کریا جے 2 رکعتاں فجر دی نماز تو پہلے 4 رکعتاں زور دی نماز تو پہلے کنیاں ہو گیاں تے 2 رکعتاں زور پڑھ کے بولو کنیاں ہو گیاں 8 ہو گیاں تے 2 رکعتاں مغرب دی نماز پڑھ کے 10 تے نبی علیہ السلام فرماندے نے 2 رکعتاں عشاء دے فرض پڑھ کے جڑا بندہ 2 رکعتاں پڑھدا ہے 12 رکعتاں ہو گئیاں نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا بندہ ان 12 رکعتاں دی حفاظت کردا ہے روزانہ پڑھدا ہے اللہ پاک اس بندے نو روزانہ اپنی جنت چ محل عطا کر دیندے نے. ہن اسی سوچنا کہ اسی پڑھ رہے ہیں کہ نہیں پڑھ رہے. اسی سوچنا ہے میں کون دا انہاں دا محاسبہ کراں. میں اپنا محاسبہ خود کر سکنا. مینوں نبی علیہ السلام نے کنا پیار ہے دعویٰ عشق دا دعویٰ محبت دا رفع الجین تے مناظرہ کرنی میں تیار لیکن میں سنتا پڑھنا ہی کوئی مناظرہ میں نہ لڑ لے جڑا مرضی میرے نوں وڈا مفتی کوئی نہیں. آمین تے مناظرہ لڑا لو لڑا گا میں فلاں ہے فلاں لیکن جو سنتا دی واری آ جائے حضرت جی سنتا ہی ہے کہڑے فرض ہے. حضرات نبی علیہ السلام دی سنت ساڈے واسطے ضروری ہے. یہ 12 رکعتاں نبی علیہ السلام نے پڑھیاں نے آپ دی سنت موقدہ ہے آپ نے ترغیب دیتی ہے کسی صحابی نے رکعتاں نہیں چھڑیاں تے اسی پڑھنے کم از کم جے تسی آ کے مسجد آ کے تحیت المسجد نہیں نہ پڑھ سکتے 2 رکعتاں مسجد آندے 2 نفل نہیں نہ پڑھ سکتے تانوں کوئی لڑ دی ہے چیز مسجد وڈ دی ہے 2 رکعتاں پڑھن تو پھر یہ 12 رکعتاں پڑھ لیا کرو انشاءاللہ تمہیں جنت چ محل لب جائے گا. اور میں ایک گل کیا کرنا میری بات کا غصہ نہ کریا جے ساڈے بریلوی بھرا نا میں انہوں سلام کرنا اگر تسی بریلوی ہوندے تانوں 17 رکعتاں عشاء دیاں پڑھنیاں پیا کرنیاں تے پڑھو گناہ ہے کوئی وہ نفل پڑھ دینے نال تے نفل بندہ جن مرضی پڑھے. اسی زور دیاں پہلیاں بعد والیاں عشاء دیاں بعد والیاں پڑھنے نہیں چپ کر کے منہ چوک کے گھر ٹر جانے ہیں. اس گلوں بریلویاں دی عظمت و سلام بھرا نے ساڈے
नाराज़ नहीं असीं उन्हां नाल, साडे वड्डे भरा ने, असीं उन्हां दे छोटे भरा वां। अल्लाह दी कसम बड़ा दिल खुश होंदा है। हर नमाज हम नफल पढ़ते ने। भाइयों इसलाह करना चाहना वा, कम से कम और रकतां पढ़ियां जान जो नबी इस्लाम ने पढ़ियां ने। आपकी सुन्नत मुअक्कद है, ये 12 रकतां नबी इस्लाम पूरी जिंदगी पढ़ियां ने, तो इंशाअल्लाह असीं भी पढ़नियां ने। आखो इंशाअल्लाह, पक्की गल वादा मेरे नाल। सुन्नत नबी दे नाल प्यार ते नहीं, वादा करो यार। आखोगे मौलवी चंगा साडे कोल वादे लई जांदा है। ये असल ईमान की गल है ना, ये ईमान इत्थों गल होए ना फिर वा, इत्थों हत्थ साडे ते दोवें खड़े हो जाए यार मैं नबी दी सुन्नत तो कुर्बान भी हो सकना है। इंडिया च गुस्ताखी होवे ते असीं कहंदे नहीं टायर जला देंगे, रेलियां कढ़ने, इस तरह कर देंगे, इस तरह कर देंगे, लेकिन इत्थे नबी दी सुन्नत ते 2 रकतां पढ़नियां पै जांदा हत्थ कोई नहीं चुकदा। इन्नी साडी मुहब्बत है। अपनी मुहब्बत के म्यार नूं चेक करया करो। कला सुबह नूं उठिया, कपड़े पा ले, खाना खाया, शाम दोपहर नूं खा लिया, शाम नूं खा लिया, सौ गए, ये जिंदगी नहीं। जिंदगी नाम है नबी